جنگی جہاز جیہڑے نا پرواز کر رہے آ۔ چھت تے موجود آں میں، تہانوں جہازاں دی آواز تہانوں سنائی دے رہی ہووی پچھے جیہڑی آ رہی اے۔ تے کی ایہدا نام اے، استغفار جنا ہو سکدا اونا کرو۔ جیہڑے میرے دوست، میرے بھین بھرا میری ویڈیو دیکھ رہے آ، تسی سن سکدے آ، استغفر اللہ۔ اللہ پاک ساڈے نال اے، سانوں کوئی نقصان پہنچا ای نئیں سکدا اللہ دے حکم دے نال، اللہ دی مرضی توں بغیر، کیونکہ پتا وی نئیں ہل سکدا، کوئی شے نئیں ہل سکدی، کیونکہ اللہ پاک ساڈے نال نیں۔ تے تسی ورد جاری رکھو اللہ دے۔ پاک فوج زندہ باد، پاکستان زندہ باد۔ السلام علیکم جی، امید کردا میرے بھیناں بھرا سارے ٹھیک ہون گے۔ یار میں تے فل ستا ہویا سیگا تے جہاز فل گونج رہے سیگے فیصل آباد دے وچ۔ تے یار توبہ استغفار کرو، اللہ نہ کرے، اللہ نہ کرے یار، کوئی ایسا ویسا مسئلہ جنگ دا ہو جاوے تے تسی تیار رہو۔ اسی پاکستانی انشاءاللہ ساڈا سینہ تیار آ۔ آہ تہانوں دس رہے آں، آہ دیکھو۔ میرے دوستو، میرے بھینو بھراوو، استغفار کرو زیادہ توں زیادہ۔ تے میں تے چھت تے موجود آں، میں تہانوں جہازاں دی آواز تہانوں سنائی دے رہی ہووی پچھے جیہڑی آ رہی اے۔ تے کی ایہدا نام اے، استغفار جنا ہو سکدا اونا کرو۔ جیہڑے میرے دوست، میرے بھین بھرا میری ویڈیو دیکھ رہے آ، تے اگے توں اگے وی شیئر کرو، تاکہ جیہڑے آ نا یار مسلمان جیہڑے آ، استغفار ای کراں گے تے انشاءاللہ اللہ دے حکم دے نال مسئلے سارے حل ہو جان گے۔ جنگی جہاز جیہڑے آ نا پرواز کر رہے آ۔ میرے سجنو تے مترو تے میرے بیلیو، دعا کرو یار، استغفار کرو تے اللہ پاک دے جیہڑے نا مسئلے مسائل، اللہ پاک ساڈے نال نیں۔ اللہ دے فضل و کرم دے نال کوئی ایسا ویسا مسئلہ انشاءاللہ نئیں ہوئے گا۔ تے تسی وی دعا کرو میرے بھیناں بھراوو، تے میں وی اللہ دے حکم دے نال دعا کردا۔ استغفار کرو تے درود شریف پڑھو، اللہ نوں یاد کرو۔ اللہ پاک ساڈے نال اے، اللہ پاک نوں سب پتہ مسلمان کتھے کتھے وسدے پئے نیں تے اللہ پاک اوہناں دا ساتھ دین گے انشاءاللہ عز و جل۔ اللہ پاک ساڈے نال اے، سانوں کوئی نقصان پہنچا ای نئیں سکدا اللہ دے حکم دے نال، اللہ دی مرضی توں بغیر، کیونکہ پتا وی نئیں ہل سکدا، کوئی شے نئیں ہل سکدی، کیونکہ اللہ پاک ساڈے نال نیں۔ تے تسی ورد جاری رکھو اللہ دے حکم دے نال۔ ایہہ میرا پیغام جیہڑا اگے توں اگے ضرور پہنچاؤ، تاکہ جیہڑے میرے مسلمان بھیناں بھرا جیہڑے جنہاں نوں نئیں پتہ ہیگا، اوہناں نوں وی پتہ چلے کہ ورد کرو اللہ پاک دا تے درود شریف پڑھو تے استغفار کرو تے اللہ پاک نوں یاد کرو۔ میں چھت تے بیٹھا تہاڈے واسطے ویڈیو، تاکہ کہ مسلمان بھیناں بھراواں نوں ساریاں نوں پتہ چلے کہ تاکہ کہ استغفار ہوئے، اللہ پاک ساڈی جلدی توں جلدی، جلدی توں جلدی دعا قبول فرمائے تے جلدی توں جلدی سنے۔ ٹھیک اے جی، ایہہ میرا جیہڑا پیغام اے، تسی اگے توں اگے پہنچاؤ۔ جنگی جہاز پرواز کر رہے نیں تے اللہ پاک ایہناں نوں وی صحت تندرستی دیوے، تاکہ جیہڑے ساڈے نال نیں مسلمان بھرا، اوہ ساتھ دے رہے نیں ساریاں دا۔ اسی وی انشاءاللہ اللہ دے حکم دے نال اوہناں دا ساتھ ضرور دیواں گے، جیہڑے جنگی جہاز چلا رہے نیں۔ تسی سن سکدے آ، استغفر اللہ۔ اللہ پاک پورے پاکستان نوں اپنے حفظ و امان چ رکھے تے ذرا بھر دی وی نا کوئی تکلیف نہ ہووے۔ ورد تسی جاری رکھو۔ بس چھت توں نیچے آ گیا میں تے پاک فوج زندہ باد، پاکستان زندہ باد۔ ساڈے ساریاں دا ایہی نعرہ ہونا چاہیدا تے سارے مل کے سب کجھ چھڈ دیو، سارے مل جاؤ، اکٹھے ہو جاؤ کہ اکو ای نعرہ ہووے، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔